تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے رستہ اڑیکا میں دل بر اپنے دا محل اونچے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر وڑ کے ہن مدینہ طیبہ والے میرے نبی دیا راما دیا اڑیکا کریں دینے ایک نہیں گزریا دو نہیں گزرے ترے تے چار نہیں گزر گئے نوجوانوں 17 نہیں گزر گئے ہن مدینہ طیبہ والے آکے میرے نبی دیا راما اڑیک دینے میرے نبی دیا راما والے ڈیک دینے تے عرض کرے میرے کملی والے کڈانے اسے وے سونے کڈانے اسے جڑے ویلے دوپہر دا ویلا ہوندے دھوپ تیز ہوندی ہے سارے اپنے گھراں کو چلے گئے نے جڑے ویلے شام دا ویلا ہوندا سارے آ کے اڑیکاں کریں نے تے اڑیکاں کر کے آکھدے نے آویں آویں نا چر لائے تے میں جان تیرے تو واری تو جان ایمان دلے دا تے تجھ بن میں کس کو اونچا تے بولو سبحان اللہ